غلام عباس تشریف لیان گے، بی ایس اردو فرسٹ سمسٹر دے طالب علم، اور آ کے اپنا کلام سنان گے۔ غلام عباس چھجو۔ بیٹا، ایتھے آ کے نا وڈیاں وڈیاں دیاں ٹنگاں کمبدیاں تے تساں ذرا نا گفتگو سنو۔ باقی جیہڑا نا ظاہری وضع قطع لوکاں دی کجھ ہوندی اے، وچوں کجھ ہوندے نیں، ٹھیک اے نا؟ تسی ذرا اوہناں دی گفتگو سنو تے تھوڑا جیہا ادب اور احترام نوں ملحوظ رکھو۔ جیویں ملاح دی کوشش ہوندی اے جو سارا پور سلامتی نال جیویں ملاح دی کوشش ہوندی اے جو سارا پور سلامتی نال کدھی دے اتے پڑ جاوے، ایسے طرح ہی اپنی کتاب بھیڑیا راہیں جناب جعفر انجم جٹیانہ صاحب ہوراں نے وی کوشش کیتی اے ساڈیاں سوچاں تے سدھراں نوں کدھی تے لاون دی۔ اس کتاب وچ جعفر انجم صاحب ہوراں نے کئی غزلاں کئی موضوعات تے لکھیاں نیں۔ سگوں جیہڑی غزل دا میں مطالعہ کیتا اے، اس غزل دا میں تھوڑا جیہا پیش کراں گا کہ اس وچ جعفر انجم صاحب ہوراں نے سانوں ساڈے بزرگاں دے ویلے دی یاد دوائی اے۔ اوہناں اس غزل دے وچ ایسے وکھرے لفظ استعمال کیتے نیں جیہڑے ساڈی اس نویں نسل نوں پتہ ہی نہیں اے، اسی نہیں جاندے، ساڈے بزرگاں دے ویلے دی گل اے۔ اس غزل دے وچ جعفر انجم صاحب ہوراں نے بڑی سوہنی ونڈ کیتی اے۔ جدوں میں شعر پیش کراں گا، تسی خود ہی اوہ ونڈ ویکھ لیا۔ میری دھرتی دی رہتل دے جداں ورقے پھرولے گئے، ترقی دے ولامے اچ کدے قداں دے اولے گئے۔ کدے ڈاکاں، کدے انو، کدے کھوہاں دے پانی گئے، کدے گیراج گڑیاں دے، کدے گاون تے سولے گئے۔ کدے جوگاں دے گاہ گاہنے ترینگل تے کرائیاں گئے۔ کدے گئیاں ونگاراں تے سنگتاں دے ٹولے گئے۔ کدے ویلن، کدے جکڑ، کدے ہل تے پنجالی گئے۔ کدے گئے اوگھ تے سناں، کدے ہالی دے ڈھولے گئے۔ ایہہ ساگی روپ دھرتی دے جداں فوناں ونجا چھوڑے، کدے گئیاں نیں چٹھیاں، کدے شودے وچولے گئے۔ سدا انجم سچیندا ہاں، نقل آندے دی نہیں کرنی، دی بار آلے بازاراں وچ میرے اتھرو نڈھولے۔